فاطمة وليا معفرا وقائدا ونصرا ودليلا ومعناتا تشكد يا طويلة يا رب محمد وعلي محمد وعجل فرج قائم آل محمد سار مل کے باوز بلند صلو ذکر پاک دی قبولیت باوز بلند صلو پڑھو کر سمجھ کے نہیں فر سمجھ کے اس دور دے حقیقی وارث قائم آل محمد دی آمد و سلامتی تے باوز بلند صلوات پڑھو نعرہ تکبیر ان نہیں جی میں خالق کے حقیقی دا بہت بلند نام ہے سارے بلند آواز نام نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری وستر و بلند وارد نعرہ حیدری زبانہ معطر کرو بابا دے بلند صلوات پڑھو دعا ہے خلق عالم میرے بھائیاں دا سفر ماتم بچھایا تواڈا دور قریب تو ٹرایا ساڈی حاضری پاک مخدومہ اپنے دربار چ قبول فرمایا سوا غم شبیر دے دنیا دا کوئی غم نہیں کھا صدا وسن ہو جائیں صدا وسن ویڑے جتے سخی حسین بادشاہ دا ذکر ہوندا ہے کافی باب تشریف فرما آمین آکھنا واجب ہے ساڈے پردے والے وارث دا جلد ظہور ہو امام زمانہ علیہ السلام دی ظاہری حکومت ہوئے دعاواں دی قبولیت تے صلوات پڑھو اکو پڑھو تے باوا دے بلند صلوات میرے واجب الاحترام بزرگ بھائی عزیز سادات غیر سادات بسم اللہ مولا دے مدہ خان تشریف لایا میرے تو بعد مولا دے عظیم مدہ خان تشریف فرما عزتاں لے مولا دے مدہ خان انہوں نے تھوڑی موجودگی دے وچ میرا دل ہے تھوڑا جہا ٹائم نوکری شروع زندگی دراز ہوئے مجلس دے بانی آئے مالک تو وسطہ رکھے اجازت ہے نا میں ادب دے نال پاکاں دا ذکر سناواں بسم اللہ کراں جڑے رنگ دے وچ اج بیٹھا ہے این رنگ کو چھوڑ بے رنگ ہو جا زندگی دراز ہو مالک تو وسطہ رکھے آباد رہو سدا جیو غازی رنگ لاوے مالک تو ہمیشہ آباد و شاد رکھے کون آکھ رہا ہے کیڑے مقام تے آکھ رہا ہے تے کہنو آکھ رہا ہے دو منٹ توجہ میرے پاس ہے ملتان دا شہر علامہ رومی گڑھ کتاباں دی بدھی ہوئی ہے ملتان دے بارو ایک تالاب ہے تالاب دے کنارے تے بہ کے چھوٹے چھوٹے بچیاں نوں دین دا درس دے رہے زندگی دراز ہوئے کل گزر ہویا ملتان دے والی بادشاہ شاہ شمس تبریز دا جویں علامہ رومی نوں ڈٹھا جلدی نال آئے گڈ کتاباں دی چائی تے پانی دے وچ سٹی سر چاوڑا رومی رویا پٹیا رو کیا دا ملنگا میری ساری زندگی دی دولت میری ساری زندگی دی کمائی تساں ایک منٹ ضائع کر چھوڑیے بادشاہ رومی دے پاس وے کیا دا اچھا اے تیری ساری زندگی دی دولت ہاں جی میری ساری زندگی دی کمائی ہاں بادشاہ دے چہرے تے جلال آیا پانی دے وچ ہاتھ پایا گڈ کڈی گڈ کھولی گڈ کتاب تے کتاب ماری وچ دھوڑ نکلی زندگی دراز ہو مالک تو مستا کیا بات رہو سدا جی کتاب تے کتاب ماری وچ دھوڑ نکلی رومی حیران ہویا پریشان ہو کیا دا ملنگا اے کیڑا علم اے بادشاہ فرمایا اے او علم اے جڑا تیری سمجھ وچ نہیں آتا سر چاہنا رومیاں دا میں علم سیکھنا چاہنا بادشاہ دے پاس ویکھیا دن جڑے رنگ دے وچ اج بیٹھا اے رنگ کو چھوڑ بے رنگ ہو جا جڑا نال علی دے بغض رکھے اون دے کان اعلان جنگ ہو جا سر چاہنا جڑا نال علی دے بغض رکھے اون دے کان اعلان جنگ ہو جا جڑا چھوڑ وجے وچ مشکل دے اون کو چھوڑ علی دے سنگ ہو جا اے علم جے سیکھنا چاہندا اے حیدر دا مست ملنگ ہو جا زندگی دراز بسم اللہ کر یا آباد رہو صدا جیو غازی رنگ لائے مال و وسطہ رکھے آباد رہو صدا جیو کافی اباب تشریف فرماؤ گرمی دا موسم ہے کافی ٹائم دی مجلس شروع ہوئی ہوئی انسان بندے تھک ویندے توجہ ہے نا میرے پاس میرا دل ہے کہ میں جناب نو تھوڑے ٹائم وچ بالکل تھوڑے ٹائم وچ سونی تے پیاری ڈیوٹی تے جانے ہی آئی سلوات سارے بابا پڑھو اعوذ باللہ من الشیطان اللہ
الرجيم بسم الله الرحمن الرحيم بلند سلوى الحمد لله رب العالمين صلاة وسلام على أشرف الأنبياء والمرسلين صلوا حسنا خطبے دے بعد بزرگ ذاکران دے ہتھاں دی محنت اپنے بزرگ بھائیاں دے حوالے میرے تو بعد میرے پیارے بھائی تشریف فرمائے مالک زندگی دراز فرماوے شام دا ملک میٹنگ بلائی گئی کہ سارا دن اپنے بادشاہ دیا تعریفاں کرسائیں جڑے ویلے دین لان تے ویسی علی دے ملنگ نو منبر ڈسائیں لوگ نماز دے پاسے تر ویس سر چاوڑا نیا دے میٹنگ پاس ہو گئی دہاڑا مقرر ہو گیا گل مقاماں او دن آ گیا دربار خچا خچ بھری گیا رش ود گیا سارا دل نے اپنے بادشاہ دیاں تعریفاں کردے رہے جڑے ویلے دین لان تے گیا دے نال ہی دا دیوانہ مستانہ اپنے راہبر اپنے پیشوا دی تعریف کار زندگی دراز ہوئے مالک تو نوستہ علی دا دیوانہ منبر تے آیا ہے مجمع دے پاسے غور نے کیتی سورج والے پاسے ویکھیا تے ایسا نا کرے او تو میں اک گھر دے تو کر نہیں موجھ ملال تینو رکنا پاسی اج کئی گھنٹے میرا بن گیا یار گیا زندگی دراز ہو مالک تو بس آباد رہو تینو رکنا پاسی اج کئی گھنٹے میرا بن گیا یار خیال سر چاہنا ہے تے دربار سدا جیو غازی رنگ بسم اللہ کرا ملنگ سورج نال گل کیتی سورج بھی کو جواب دیتا ہے یا نہیں زندگی دراز ہوئے مالک تو نوستر ہے بڑی ڈاڑی گرمی ہے توجہ میرے پاس رہے ملنگ سورج نال گل کیتی سورج بھی کو جواب دیتا ہے یا کوئی نہ سر چاہنا ہے آواز آئی وچ سورج دے کر فکر نماز تو موالے میں اپنی جات رک گیا یا میں نو آکھے نجف دیوا اجازت ہوئے تو دو سطرہ قصید دیئے سناوا اجازت ایک سونی تے پیاری سلوات سارے باہر ہر مومن دل دی حسرت ساڑھا بارمہ مولا جلدی تشریف نمازہ ہی دعا ماں عزاداری دعا کہ ساڑھا بارمہ مولا ساڑھا بارمہ حادی ساڑھا بارمہ پیشوا جلدی جلدی تشریف لائے ایمیں گا لے سانجہ را لے ہوں ایمیں گا لے ہر مومن دعا کرتا ہے میں دعا کرتا مولا جلدی جلدی تشریف لائے سانجہ را دے ویچ ممبر حسین تے تشریف لائے پروگرام ہے دعا مگئی ہے ایک سارے مل کے باہم آدھے بلند سلوات مکھ سونے توڑ تا پردہ چا مولا مکھ سونے توڑ تا پردہ چا مولا مکھ سونے توڑ تا پردہ چا مولا مکھ سونے توڑ تا
زندگی دراز ہو مالک تنوستہ رکھے بونجی ہو غازی رنگ لاوے مولا تنوستہ رکھے ہر مومن دے دل دی حسرت اے بادشاہ تشریف لے آویں بادشاہ ونا کیتے کعبے دی شاخ تے ساڈا بارواں مولا تشریف لے آویں تے کرن کیا پوری توجہ نہ کوئی مشکل آوے نہ کوئی غم ہووے تو آوے تیرے ہتھ وچ پا کے علم ہووے زندگی دراز ہوئے مالک تھلے رکھو زندگی دراز ہوئے پوری توجہ نہ کوئی مشکل آوے نہ تیرم ہوئے تو آوے تیرے ہاتھ وچ پا سار چاوے چھت کا بہدے شکدے پئی ایا مولا بیت اللہ تے آن کے اللہ ملوا مولا آباد زندگی دراز ہوئے مالک تنوستہ رکھے آباد رہو بونجیو بڑا سونا پر سن دیو توقع تو ڈھیر سونا شہری ہو جا سنا مالی والیاں دے ہاں ٹھر جاوے شرط توجہ توجہ نہ ہوئے تگلہ نبیوں دی امیز آیا ہوئے بسم اللہ کرنا زندگی دراز ہوئے ہوئے دشمن علی جاوے جنت ایڈا ہنیر بھی نہیں ہو سکتا توجہ ہے میرے پاس پاک محمد مصطفیٰ دا فرمان اپنے بزرگاں بھائیوں دے حوال سر چاونا نیاز حسین پوری توجہ قسم خدا دی پاک محمد نہیں مننا مولا علی دی دشمن جلت نہیں مننا زندگی دراز ہوئے مالک تنو ہستا رکھے سر چاونا نیاز حسین پوری توجہ قسم خدا دی پاک محمد نہیں مننا ساتھ تیری عد دے نور کر ہا مولا دے ماشر دے رکھے ساتھی پر ہا مولا سارے بولو حیدری دوجہ نعرہ حیدری تری جہ نعرہ حیدری چوتھا نعرہ حیدری جیڑا نعرہ نمبر سیونو نعرہ اللہ علیہ سی پنجوے نعرہ کل ایمان نعرہ حیدری آباد زندگی دراز ہوئے مالک تنوستہ رکھے آباد رہو صدا جیو غازی رنگ لاوے دو سترہ اور سنو ان دے بعد تھوڑا جا مسائل تے اپنے پیارے بھائیان ممبر دے بھی ہے اجازت ہے سنو یہ دو سترہ ایک سارے مل کے بابا دے بلند سلوات پڑھو انج نہیں بندے ڈے سارے سلوات نہیں ہیں بابا دے بلند سلوات پڑھو پنجاں بارہ چودہ نو مننا چاہیے سوچنا نہیں چاہیے جڑے من گئے کہیں سلمان بن گئے کہیں بوزر بن گئے کہیں مقداد بن گئے کس دا دل بن گیا سورج چڑھن نہ دے ہوئے کس دا دل بن گیا سورج لاہن نہ دے ہوئے کس دا دل بن گیا کانے دے گھوڑے تے سوار ہو کے بغداد دے چوک دے ویچ مٹی دیئے ڈیریاں بنا کے اعلان کر دیتا لوگو جنت دی منڈی کھلی جنتی مردی آوے محل کھلی دے ترے مقدرات زندگی دراز پنجا باہرہ چودہ نو مننا چاہیتا اے نہیں جاتا سنا میں قصیدہ قصیدی علی سلمات شانی نادا جگنو وکھا لین دے شانی نادا جگنو وکھا لین دے شانی نادا جگنو وکھا لین دے بسم اللہ کرام میرے بزرگ تشریف لیا مالک انہوں دا سایہ ساڑھے ساروں تے قیم ہوں دے ہم فرما مالک عرشان دے رنگ لا اور مزید رز بخت عزت عطا فرما بزرگ مولا دے مدا خان زندگی دراز ہوئے
مالک تن وستا رکھے جناب میسا میں تیمار ہر وقت کرن علی علی حاکم وقت نے آکھے علی علی کرنا چھوڑ دے ورنہ میں تیری زبان کر دے سا جناب میسا میں تیمار وے کیا دا پاگل ماں دا پوتر دو کیا نا جو میں پاک قرآن پڑھنا چھوڑ دے زندگی دراز ہو جناب میسا میں تیمار حاکم وقت دے پاس مخاطبوں کے جیدی گل کی دیئے میں نو زہرا دے بچڑے کھٹا لے میں نو زہرا دے بچڑے کھٹا لے زندگی دراز ہو بسم اللہ کرو زندگی دراز ہو مالک تن وستا رکھے اجے تائیں تسا بڑا بولنا توجہ ہے میرے پاس سچا بنا ہے کربلا دے میدان وچ ایک پاسے لکھا ایک پاسے کم تدا بادشاہ حسین نے اپنے 6 مہینیاں دے پتر علی نو ہتھ تے چایا 900,000 دے پاسے مخاطب ہو کے جڑی گل کیتی ہے مینوں عشق علی دا مزہ لینے دے مینوں عشق مالک تن وستا ایک بندہ ہی نا ہو گیا اپنے پیر کو ادا پیر صاحب یا علی مدد پیر صاحب آکے اللہ علی کی مدد گول بہ گیا پیر صاحب پوچھا کیویں آیا اسا کہ جی ایک مسئلہ پوچھنا ہے اسا کہ ایک نہیں دو پوچھ وہ ادا تسا بھی اللہ دے ولی ہو علی بھی اللہ دے ولی ہے تواڈی تے علی دی ولایت وچ فرق کی توجہ ہے پیر صاحب اون دے پاس ڈٹھا ویکھ کے دا بندہ تے تو وی چنگا معلوم ہونا کون ہے اسا کہ جٹا زمیندار ہاں چودھریاں ملک ہاں پیر صاحب نے کوئی زمین ہے او ویکھ کے دا اللہ دی رحمت دا 12 ایکڑ زمین دی ہے پیر صاحب نے او زمین دے وچ کی کردا ہے او ویکھ کے دا گندم کنک کی کردا ہے کنک تیار ہوندی اس دا آٹا بندا ہے او ساٹے دی روٹی پکا کے کھانا پیر صاحب نے جس ٹائم روٹی کھانا ہے دروازے تے کدا کوئی فقیر بھی آئے توجہ ہے میرے پاس او ویکھ کے دا ڈھان ہی نہیں دیندے ایک جاندا دوا جاندا تریا جاندا پیر صاحب نے وات اتنا دس او فقیر روٹی کس دی کھاندا ہے اے ویکھ کے دا گندم دی کنک دی آٹے دی پیر صاحب نے تیرے تے اوندے وچ کی فرق ہے اے وے کہدا میری اپنی گھر دی ہوندی او میرے بوئے تو مان کے کھاندا ہے پیر صاحب کا فیصلہ تو آپ ہی کر دیتا ولایت علی دے گھر دی اسی اوتے در تے منگتے آں اللہ ماں آباد رہ ولایت علی دے گھر دی اسی اوتے در تے منگتے آں علی نو مننا چاہیدا واجب ہے ایک سارے مل کے باوا دے بلند صلوات پڑھو این نہیں اسی بندیاں 4 تسی ہو کافی زیادہ تھوڑا ساڈا مقابلہ تو ہوندا نہیں جتھے تسا صلوات دا خرچ رکھنا ہے اوتھوں قصیدے دی میں امتدا کرنی ہے بابا دے بلند صلوات پڑھو نہیں نہیں یہ 200 اچھیڑی صلوات بابا دے بلند پڑھو Yeah.
زندگی دراز ہوئے جناب بلال روندہ روندہ یا محمد دید درواز پردے دے اندر آواز آئی چاچا بلال توجہ ہے میرے پاس جی سین نوکار چاچا بلال روندہ کیوں ہے آدم محمد دی من وزان تو روک دیتا نے آدم تو رنگ دا کالا ہے سر چاوڑا ایک سلوات سارے باوال پڑھو بہت ہی مولا دے مدا خان ملک دے شباز زاکر منظر باس لنگا صاحب تشریف لیا میرے پیارے بھائی سبیلائن علوی صاحب تشریف لیا زیادہ دیر انہوں بہاوانا میرے بھائی کاشف صاحب آن کاشف صاحب تشریف فرما عمران صاحب مالک زندگی دراز فرما بسم اللہ کرا زندگی ہوئے مالک وستر ہے بسم اللہ سبتین علوی صاحب بہت ہی مولا دے اچھے مزا زندگی دراز ہوئے پردے دے اندر آواز آئے چاچا بلال رو نہیں میں محمد دیو کے وعدہ کرے نیا جے تیوں تو اذان اڈے سے سورہ تلو نہ ہو ہر چاونا نیالی سائن بلال روندہ روندہ آگیا اپنے حجرے دے وچ دعا منگ دا ہے میرے اللہ رنگ دا کالا بنایا تتا ہے زبان اچھ لکنت بنائی ہے تتا ہے ہوت موٹے بنایا تتا ہے ایدو مار کا سام سام کے اٹھے آڈی ٹھاتے رات اٹھائیں توجہ ہے چاچو جی سام سام کے کنڈا لگ گئی ڈٹھت رات اٹھائی سارے کٹھے ہو آگے پاک محمد مصطفیٰ دے دربار پاک محمد اسنائن دا نانا تا جان دا آدم یا رسول اللہ قیامت میں یا ونوار پاک محمد مصطفیٰ فرمایا کیوں اے آدم رات مک دی نہیں رات مکی آدان دیوان نماز پڑھوان اس ویلے پاک محمد فرمایا میں نو نہیں پتا بلال نو پتا ہے جاگی نیاز حسین زندگی دراز ہے میں نو نہیں پتا بلال نو پتا ہے سارے اکٹھے ہو کے بلال کو لاکے دن بلال اٹھی آدان دے بلال اندھا میں نہیں دیونی میں رنگ دا کالا
توجہ ہے سانجا را لیا سارے اکٹھے ہو کے بلال دے پاس رے کیا دن آخا کو نے ددایا سرور بانگا بنایا یا آخا کو نے ددایا صدا غازی رنگ آخری شعر طالب دعا اوسی بارویں دا ظہور ہر کو بارویں دے قدمہ تے بوس سے دیس بارواں اکسی بھٹی فقیر تو بھی ساڈی جاتا ذاکرے کوئی قصیدہ سنا توجہ ہے بھٹی صاحب قلم چاہیے منظر عباس بارویں دے قدمہ تے منہ رکھ کے فرمائیں آسی حضرات مادے نبوے دے مالک تو مست بس ہو گئے قصیدے دو منٹ انہاں نو رول بھی ہے جنہاں دے جندرے لگے تے بادشاہ بھی لگ گیا مولا تری ہنجو قبول فرما دیاں علی دیاں راضی ہونی کس گیا زہرا دا چاہ اجڑ گئیاں علی دیاں شریف دیاں ترٹ گیا بہنی دا مان ہو گئی سکینہ یدین یار محرم کربلا دے میدان وچ کھڑ کے اس کمینے ایک کام کیتا ہے خط لکھیا شمار خط لکھیا شمار نے آج مینو ایسا کیتا ہے ظلم اخیر او ایسا وچ کربل دے مارے خط شمر نے لکھیا حاکم نو او ایسا کیتا ہے ظلم اخیر او ایسا وچ کربل دے مارے ان بھینا دے سامنے اللہ بسم اللہ ناو کرا لکھ ہری بڑھدا میری جی بابا ناو کرا لکھ ہری بڑھدا بسم اللہ کرا ایویں حق غریباں مکان میں بن خط شمر نے لکھیا حاکم نو او ایسا کیتا ہے ظلم اخیر او ایسا وچ کربل دے مارے ان بھینا دے سامنے اللہ بسم اللہ بسم اللہ کرم ہی علی دی راز بڑی قبول مجلس بسم اللہ کرم کل ستیل قدم تے آئیو بین آئی وہ آئی خجر دے تھی شبیر اور ضرب نمار کے رکدا ممہنی منت کرے ہم اللہ بات ہاتھ نہ بن میں نو کرا تیرا بسم اللہ نو کرا لکھ ہری پڑھدا میری تو نو میں بن خط شمر نے لکھیا حاکم نو او ایسا کیتا ہے ظلم اخیر او ایسا وچ کربل دے مارے ان بھینا دے سامنے اللہ بات بسم اللہ کرا بسم اللہ کرا نیاں علی دیاں رات بڑی قبول مجلس کل ستیل قدم تے او بین آئی وہ آئی خنجر دے تھی شمیر او ہر ضرب نمار کے رکدا ہم مہدی منت کرے ہم اللہ مات یہ حق غریبن مکان بسم اللہ لاؤ لاؤ
ਸਤਰਾਮ ਲਖਰੀ ਪੜਦਾ ਬਜ਼ੁਰਗ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦਿਨ ਸਭ ਦਰਵਾਜ਼ ਹੁਣ ਸੁਣਾ ਮੈਂ ਪਹਿਲਾ ਖਤ ਸ਼ਿਮਰ ਨੇ ਲਿਖਿਆ ਹਾ ਕੇ ਮਨੋ ਓ ਇਸਾ ਕੀ ਤੈ ਜ਼ੁਲਮ ਅਖੀਰ ਓ ਇਸ ਵਿੱਚ ਕਰ ਬਲ ਦੇ ਮਾਰੇ ਨ ਭੈਣਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅੱਲਾ ਮਾਲ ਅੱਲਾ ਮਾਲ ਇਨੇ ਹਰ ਕੇ ਗਰੀਬਤ ਮੁਕਾਨ ਨੇ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਧੀਆਂ ਲਈ ਦੀ ਰਾਜ਼ بسم اللہ کرام مولا تری ہن قبول فرما آخری وین طالب دعا اس کمینے خط لکھیا ہے اُدو شام دے بغیرہ تاکہ نے جواب لکھیا ہے اس کمینے دے پاس سے کتا لکھ دا جے قتل حسین کرایا آئی اوہی اُدی بین بھی قید کرائے او میں سنیا یہ او نہیں تردی او نو نانا میلا اللہ مان اللہ مان اللہ مان ایوے حق ریبن مکان بسم اللہ کرنا اوپرا بسم اللہ کرنا اراد نال اس مقام تو گزاریا نے جتھے دیگے رہ لے گھوڑے دی زین تو لہبت مولا تری ہنجو قبول فرماوے عالمہ غیر مولمہ بی بی شریکت الحسین بی بی رو کیا دی سجاد وانجا کمینے نو میرا بہتر تسا مارے ایک وین دی جاگت سجاد اس بے غیرت کو لاکیا دا میری بھوپی پیا دی میرا بہتر تس ہمارے ایک وین دی جادہ دے ایک کتے دا بچہ وے کیا دا سجاد میرے کول ٹائم کوئی نہیں مولا تیری حجو قبول فرماوے کافی دیر دے بعد اے بے غیرت اندہ وان جا ککنی بھوپی نو ایک وین دی جادہ سجادہ کیا دا اممہ اس بے غیرت ایک وین دی جادہ دیتی ہے اور سنجر علیہ بھائیاں بیبیاں بیٹھے اٹھا دلتیاں زہرہ دی چادر دیوارے لتھیاں جے جنہیں کربلا جگہ دی گھوڑے دلتھا میں پیانا لتھی اپنے رنگ ویچ محبال تو اور ویچے بن جے جائی زہرہ دی اور اٹھے اگلیاں گوڑیاں نائن لائیاں آئی کھاتے سید اللہ بار اللہ مان اللہ مان امی حق غریبان مکان بسم اللہ کرا مولا تری ہنجو قبول فرما ایک مار نہیں اور کئی مار جنیم مصداق یرید اللہ دی بابوں اکھی گولیے بن دے ویچ میری سین لاش آدھی جبریل دے پرات سمن اللہ حسین تو ہے بیت بڑھو انہیں اعلان کریں گے میں پڑھنے